سیانے ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں کلیاں چھڈ کے ٹر گئی ہے کلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی. محترم حضرات، ہم اپنے آج کے پروگرام کا آغاز تلاوت کلام الہی سے کرنا چاہتے ہیں، تو میں تلاوت کلام الہی کے لیے دعوت دیتا ہوں ننھے طالب علم محمد احمد کو کہ وہ تشریف لائیں اور تلاوت قرآن کریم سے ہمارے قلوب و اذہان کو منور فرمائیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ام یقولون افترا قل ان افتریته فلا تملكون لي من الله شيئا هو اعلم بما تفيضون فيه كفى به شهيدا بيني وبينكم وهو الغفور الرحيم قل ما كنت بدعا من الرسل وما أدري ما يفعل بكم إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين صدق الله العظيم. بارک اللہ فیک. آج کا ہمارا پروگرام انتہائی زیادہ اہمیت کا حامل ہے، کیونکہ ہمارے درمیان جو شخصیت موجود ہیں، میری جماعت کے مایہ ناز خطیب ترجمان مسلک اہل حدیث مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی، تو میں انتہائی زیادہ دل کی عطا گہرائیوں سے شکر گزار ہوں آپ احباب کا اور آنے والے معزز مہمانان گرامی کا کہ آپ اپنے قیمتی لمحات میں سے وقت نکال کر تشریف لائے ہیں. اللہ تعالی ہمارا مل بیٹھنا اور جو کچھ بیان ہو سن کر عمل کرنے کی اللہ میں توفیق عطا فرمائے اور ہمارا بیٹھنا اللہ تعالی قبول و منظور فرمائے. تو میں پروگرام کے آغاز سے پہلے محترم جناب میاں توصیف الرحمان صاحب کو دعوت دیتا ہوں کہ وہ اسٹیج کے پاس تشریف لے آئیں. تو اب میں بلا تاخیر دعوت خطاب دینا چاہتا ہوں فضیلت الشیخ ترجمان مسلک اہل حدیث مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب. وہ خطاب فرماتے ہیں. محترم توصیف الرحمان بھائی صاحب وہ اسٹیج کے پاس تشریف لے آئیں گے. چھوٹا کلر چلے گا مدن پہ کرنا چھوٹا
کے تشریف لے آئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره. اللہ پاک نے تواڈے تے اپنی کتاب دے اندر حکم نازل فرمایا جیڑی مجلس جیڑی سوسائٹی جڑے ماحول دے اندر تسی سنو اتے اللہ دے حکماں دا مذاق اڑایا جاندا ہے یا کفر کیتا جاندا ہے حکماں دا انکار کیتا جاندا ہے. فلا تقعدوا معهم تسی اس ماحول اس سوسائٹی مجلس دے اندر بیٹھنا ہی نہیں حتی یخوضوا فی حدیث غیر جب تک اللہ دے حکمہ دا انکار یا مذاق چھوڑ نہ دین. انکم اذن مثلہم اگر تسی ایسیاں لوگاں وچ بیٹھو گے ایسیاں لوگاں نہ تعلق رکھو گے پھر تسی بھی انہاں ہی جیسے ہو. ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا. یقیناً اللہ پاک کافرانو منافقانو جہنم دے اندر کٹھیاں کر دے گا. صحبت بد سے ہمیشہ باغ تو صحبت بد سے ہمیشہ باغ تو ورنہ بن جائے گا کالا ناگ تو. سر تیرا پتھر سے کچلا جائے گا بدلہ تو اپنے کیے کا پائے گا. معزز سامعین حضرات قرآن حکیم دی سورہ النساء آیت نمبر 140 ترجمہ سمیت میں تسا حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی. اس آیت مبارکہ دے اندر رب العالمین نے مینو توانو بریاں سوسائٹیاں بریاں مدرساں برا ماحول بری دوستی تو
بچن دا حکم فرمایا ہے۔ رسول رحمت علیہ السلام نے نبی الرحمہ علیہ السلام نے یہ ایک مثال بیان فرمائی۔ آپ نے فرمایا اچھی اور بری سوسائٹی دی مثال ایک عطار عطر بیچن والے اور ایک لوہار پٹھی نو جلان والے دی طرح۔ فرمایا جس وقت تسی عطار عطر بیچن والے کو بیٹھو گے، اگر تسی عطر نہ بھی خریدو گے، جدوں عطر نو تیار کرے گا، کسے نو چیک کرائے گا، کول بیٹھیاں تسی او دی خوشبو حاصل کرو گے، دماغ تہاڈا معطر ہوئے گا۔ اگر کسی لوہار جدو پٹھی گرم کردا ہے، یہ مطلب یہ نہیں کہ لوہار دا پیشہ غلط ہے۔ آپ نے گل سمجھان واسطے ایک مثال دیتی۔ آپ نے فرمایا لوہار کول بیٹھو گے، انہیں پٹھی جلائی، لوہا گرم کردہ ہے، انہوں ایرن تے رکھ کے چنڈ دے، تسی بیٹھے ہو، او دے چنگارے اڈن گے، تواڈے کپڑیاں نو داغدار کرن گے۔ اگر ایسا نہ بھی ہوئے، کم از کم او دے تمہیں تو تسی ضرور متاثر ہوگو گے۔ نبی علیہ السلام نے مثال بیان فرمائی اچھی اور بری سوسائٹی دی۔ میرے پیارے ہو، غیر مسلم دی بہت بڑی سازش، یہود و نصارہ دی بہت بڑی سازش، کہ مسلمانہ دی نئی نسل نو تباہ و برباد کیتا جائے۔ کئی ایسیاں چیزاں نکالیاں جو سوسائٹی دی حیثیت رکھ دیاں نے۔ میں ایک ترتیب وار انشاءاللہ عرض کروں گا۔ انسانہ چوں اگر کوئی ایسے دوست نے جنہ دا اخلاق اچھا نہیں، برے اخلاق والے، زبان بری، عادتاں بریاں، معیشت بری، ایسے دوستاں تو بھی پیچھے ہٹو۔ ادھے اندر میری اور تہاڈی خیر، سمجھاؤ، سمجھایا سمجھ جان بہتر، نہ سمجھن خود پیچھے ہٹ جاؤ۔ اسی طرح کوئی ایسیاں گیماں نے جدے نال انسان دے اخلاق برباد ہو رہے ہیں، ایسیاں گیماں تو پیچھے ہٹو۔ اسی طرح ناول، ڈائجسٹ، جھوٹے قصے کہانیاں یا گندیاں کہانیاں، اگر تمہیں یہ شوق ہے پڑھتے ہو، پیچھے ہٹ جاؤ۔ اسی طرح سوشل میڈیا، مناسب چیزاں لبو، بریاں چیزاں تو بچو۔ ایسا نہ ہوئے یہ چیزاں تواڈے اخلاق نو، عادات نو برباد کر دے۔ جناب نوح علیہ السلام اللہ دے نبی نے، اور برگزیدہ نبی، چنے ہوئے نبی،
جناب نوح علیہ السلام لمبی عمر پائی، 950 سال صرف تبلیغ وچ ہی گزرے، تے نوح علیہ السلام دا بیٹا وہ چڑھ گیا بریاں دے ہتھی، بریاں دے ہتھی جس ویلے چڑھیا نال انہاں دے رل گیا کافراں دے۔ ایک وقت آیا نوح علیہ السلام نو اللہ دا آرڈر آیا کہ تساں کیتی ہے دعا اللہ زمین تے کفار دا ایک گھر بھی نہ چھڈی، تے میں بھیجن لگا اپنا عذاب، ایک کشتی تیار کر لو۔ نوح علیہ السلام اللہ دے آرڈر دے نال، اللہ دے حکم دے نال ہن کشتی تیار کر رہے نے۔ جس ویلے کشتی تیار ہو گئی حکم ہویا کہ ہر چیز دا جوڑا جوڑا سوار کر لو، سوار کر لیا، کشتی اللہ دے نام دے نال چلا دیتی۔ تے قرآن پاک نے بیان کیتا ہے نوح علیہ السلام نے کشتی چلائی، ہر چیز دا جوڑا جوڑا سوار، جانور، درندے پرندے سوار نے، جڑے لوگ ایمان لے آئے وہ بھی سوار نے۔ تے نوح علیہ السلام دی کشتی جو چلی ویکھیا انہاں دا سکا بیٹا کشتی تے سوار نہیں ہویا، اپنے یاراں دے نال اپنے ابو دی اچھی سوسائٹی چھوڑ کے منکرین کافران دی سوسائٹی میں چلا گیا۔ تے جناب نوح پیغمبر علیہ السلام ہن اللہ دے اگے دعا کر دے نے، اللہ سونیا میرا بیٹا ہے۔ رب العالمین فرماندے نے واہیا تجری بہم فی موج کالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين۔ حضرت نوح پیغمبر دی کشتی جس ویلے چلی ہے ہن اگے دریا دیاں موجاں، دریا دیاں چھلاں آ رہیاں نے، بڑیاں بڑیاں اونچیاں پہاڑاں دی طرح چھلاں آ رہیاں نے۔ حضرت نوح پیغمبر نے اپنے بیٹے نو آواز دیتی ہے یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین۔ اے میرے بیٹا آ جا ساڈے نال کشتی تے سوار ہو جا، انہاں کافراں دے نال نہ شامل ہو۔ جویں ارکل کئی میرے بزرگ تے بھائی اپنے بچے نو کہندے نے بیٹا آ جنہاں لڑکیاں دے نال تو پھرنا ہے اے تینوں گلے جاندے نے بریاں محفلاں دے اندر، اے تینوں ساری رات کو ماندے نے تو فجر دی نماز بھی جماعت نال نہیں پڑھدا، انہاں نے تیرے اخلاق برے بنا دیتے نے، انہاں تیری طبیعت بگاڑ دیتی ہے بیٹا انہاں نو چھوڑ دے۔ لیکن چونکہ دوستی دا رنگ چڑھدا ہے بیٹا کہندا ابو تینوں کی پتہ اے تے بڑیاں مینوں کمال کمال گلاں دسدے نے۔ ہن باپ بیچارہ بڑا کلپدا لیکن بیٹا چھڈن نو تیار نہیں۔ حضرت نوح پیغمبر کہندے نے اے پیارے بیٹا آ جا انہاں کافراں نو چھڑ دے تے میرے نال آ جا، میرے ماحول تے سوسائٹی وچ آ جا۔ تے پتر کی آندا ہے ویکھو شیطان کی دلیری دے رہا ہے۔ بیٹا کہندا قال سآوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ
حضرت نوح علیہ السلام دا بیٹا کہندا ہے ابو جی میں پہاڑی دی چوٹی تے چڑھ جاواں گا آ جڑا پانی ہے دے تو میں بچ جاواں گا لیکن میں اپنی دوستاں تے یاراں نو نہیں چھوڑنا میں تواڈے نال نہیں آنا حضرت نوح علیہ السلام بار بار کہندے رہے حضرت نوح فرماندے نے پتراں تینوں پلے کھائے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم آج پہاڑاں دیاں چوٹیاں نے کسے نو پانی تو نہیں بچانا آج صرف وہی اللہ دے عذاب تو بچے گا جنوں اللہ نے بچانا چاہیا آخر بیٹا نہیں منیا بری دوستی تے برے ماحول تے بری سوسائٹی نو نہیں چھوڑیا نبی دا پتر ہے نبی دا بیٹا ہے نبی دی کمائی کھان والا تے نبی علیہ السلام نبی نوح علیہ السلام دا بیٹا ہے لیکن منیا نہیں وحال بینہم الموج فکان من المغرقین حضرت نوح علیہ السلام نے دیکھیا کہ اس طرح پانی دی چھل آئی ہے انہاں دے بیٹے نو بہا کے دیکھ دیا بہا کے لے گئی ہے حضرت نوح پیغمبر دیکھ دے رہے بیٹا انہاں دا غرق ہو گیا انہاں بریاں دوستاں دے نال دسنا کی جانا کہ میرے دوستو وزیرو بزرگو تے میرے بیٹیو بچیوں بری سوسائٹی ویکھو نبی دے پتر دے دونوں جہان برباد کر گئی تے ادھر ایک یہودی دا بیٹا ادھر نبی دا پتر بری سوسائٹی چ آیا دوویں جہان گوا بیٹھا تے دوسری سائڈ تے یہودی بشکوال ایدا پتر اجے جوانی چڑھن دے قریب ہے تے نبی علیہ السلام دی مجلس وچ آ کے بیٹھیا کردا ہے گلاں باتاں سنیا کردا ہے مسئلے مسائل بڑی توجہ نہ سنیا کردا ہے آپ دی گاہے بگاہے خدمت بھی کردا ہے بیمار ہو گیا تے میرے پیغمبر نے دوسرے یا تیسرے نے پوچھیا وہ بچہ نظر نہیں آ رہا حضرت جی ہوتے بیمار ہے میں سونے پیغمبر دے اخلاق اسنا تو قربان جاواں میرے پیغمبر فرماندے نے او دے کر چلو دی بیمار پرسی کر کے آئیے حضرات ذرا توجہ فرماندے نہ آجے ساڈا مسلماناں دا حال ہے قریبی رشتہ دار بیمار نکی جی کوئی نہ کوئی ناراضگی ہوئی ہے بیمار پہ کر اسی دی بیمار پرسی کرن دے واسطے تیار نہیں حالانکہ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اللہ دی رضا دے واسطے اپنے کسی مسلمان بھائی دی پہ اعتمادداری کردا ہے او دی بیمار پرسی کرن واسطے جاندا ہے حال پوچھن دے واسطے جاندا ہے اگر صبح دے ٹائم گیا شام تک او دے واسطے 70,000 فرشتے اللہ تو بخشت دی دعا کر دے رہندے نے جے شام نو گیا ہے صبح تک فرشتیاں دی دعا پا رہا ہے اتنا بڑا رتبہ تے اتنی بڑی فضیلت بیمار پرسی کرن دی بیمار پرسی میں بھائی طارق ریحان صاحب دے نال ہونی تھوڑی دیر پہلے اسی اپنی جماعت دے قسیم ساتھی حاجی عبدالقادر صاحب جو جامعہ مسجد رحمانیہ تاج کلونی دے صدر نے انہاں تو آ رہے ہیں انہاں واسطے دعا کرے اج اللہ انہاں صحت کامل عاجلہ عطا فرمائے شوگر دی وجہ تو انہاں دی لت کٹی گئی اللہ انہاں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے تو باطلا توجہ فرما دے لایا جے میرے دوستاں تے ویرا بیمار پرس بیمار بندے دی بیمار پرسی کرن دے واسطے جدوں کوئی دوستاں باپ جاندے نے بیمار بندے دا حوصلہ وددا ہے بیمار بندے دی ادھی بیماری کٹی جاندی ہے اسے واسطے نو انی اہمیت دتی ہے نبی پاک علیہ السلام نے سونے پیغمبر تے او عظیم شخصیت نے جڑے دشمن دے بیٹے دا پتہ لین دے واسطے
واسطے او دے کر چلے جاندے نے میرے پیغمبر نال ساتھیاں نو لیا او دے کر گئے نے تے او دا باپ او دے کول بیٹھ کے قرآن دی تلاوت کر رہا ہے میرے پیغمبر نے بچے دے حالات دیکھے انج محسوس ہو رہا جویں دا آخری وقت ہے میرے پیغمبر فرماندے نے بیٹا اسلم کلمہ پڑھ لے انہیں اپنے باپ دے والے دیکھیا تے باپ میرے پیغمبر دے اخلاق حسنہ تو بڑا متاثر ہوئے ہے کہ ساڈا دشمن ہو کے میرے بیٹے دا پتہ لین آیا ہے تے باپ دے منہ چوں نکلی آتے ابل قاسم ابو قاسم دی بات من لے میرے پیغمبر دی بات من کے انہیں کلمہ پڑھیا ہے ادھر او دی زبان تے کلمہ مکمل ہویا ادھر او دی روح پرواز ہو گئی میرے پیغمبر دا چہرہ چمک اٹھیا خوشی دے نال آقا فرماندے نے الحمدللہ الذی انقذہ بی من النار میں اپنے اللہ دا شکریہ ادا کرنا جس اللہ نے میری کوشش دے نال اس بچے نو جہنم دی آگ تو بچا لیا ہن ادھر نبی نوح علیہ السلام دا پتر بری سوسائٹی دے برے ماحول دے وچ آیا تے اپنے دونوں جہان برباد کر بیٹھا ادھر یہودی دا بیٹا نبی پاک علیہ السلام کول بیٹھیا کردا ہے اچھی مجلس دے اندر اچھی سوسائٹی دے اندر آندا ہے یہودی دا پتر لیکن اچھی سوسائٹی دا اثر ہویا اپنے دونوں جہان ہی روشن کر گیا جناب لقمان علیہ السلام نے اپنے بیٹے نو وصیت فرماندے ہویا کیا سی نا اے میرے پیارے بیٹا اس طرح کر علماء دی مجلس دے اندر بیٹھیا کر علماء دی مجلس دے اندر اور حکمات عقل مند لوکاں دی مجلس دے اندر بیٹھیا کر علماء دی مجلس دے اندر بیٹھے گا مسئلے سن سن کے تیرا ایمان ودے گا حکماء سیانے دانا انہاں لوکاں دے بیٹھے گا تے انہاں دی دنائی دیاں گلاں سن سن کے تیری عقل ودے گی عقل منداں دے پتر بیندے عقل منداں وچ پائی جاہلاں دے وچ جاہل بیندے ہوندا نیک نکائی عقل منداں وچ بیٹھن کارن عقل زیادہ آوے سن سن گلاں عقلاں والیاں چنگا عمل ہو جاوے تے جاہلاں دے وچ بیٹھن والا جاہلاں دے وچ بیٹھن والا ہو جاندا او مندا جاہلاں دے وچ بیٹھن کارن چڑھدا کچا رنگ گلابی ہوراں نو بھی او لے کر گالے پاندا نت خرابی نو دا پتر مندیاں دے سنگ رل کے منداں ہویا حق پیغام نہ منیا اس نے نال انہاں دے مویا اے بھائی تو نیکاں دے سنگ رل کے نیک ہو جائیں روز قیامت نال انہاں دے رل کے جنت جائیں اللہ اکبر زندہ باد تو پیارے دوستو ذرا بات توجہ فرما دے نایا جے عرض کر رہے ہیں اکا سیانیاں لوکاں میں بیٹھو گے عقل ودے گی علماء کرام دے اندر بیٹھو گے تے علم ودے گا علماء کرام دیاں مجلساں دے اندر علماء لفظ علماء دا ہے علماء دا صرف خطباء دا نہیں صرف خطباء دا علماء دا فرق ہے بڑا
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شیخ البانی رحمہ اللہ نے صحیح الجامع اس روایت کو نقل کیتا ہے، نبی پاک نے صحابہ نو مخاطب کر کے فرمایا، طلباء اعظام اے حدیث تسی ذرا دھیان نال سنیا جے، دھیان نال سارے تسی سرمایہ ہو میری جماعت دا، اللہ تہاڈیاں حفاظتاں فرمائے، اللہ تنو اپنے دین واسطے قبول کرے، بڑے عظیم منہجی تے منجے ہوئے اللہ تنو اپنے دین دے مبلغ سپاہی بنائے۔ نبی علیہ السلام نے صحابہ نو مخاطب کر کے فرمایا، آپ فرما دے نے میرے آپ فرما دے نے سنو، تسی ایسے زمانے دے اندر جدے اندر فقہا بڑے نے خطبہ تھوڑے نے، فقہا دین نو سمجھن والے بڑے نے، صحابہ فقہا سن، نبی علیہ السلام تو گل پوچھ دے، سمجھ نہیں نہ آئی پھر پوچھ دے اور حریص سن، علم دے حریص، نکی نکی گلتے بھئی میں تے پہلا نبی پاک نو پوچھاں گا اے مسئلہ کس طرح ہے، اتنی حرص رکھ دے علم دی دین دی۔ آپ فرما دے نے اس ہون فقہا بڑے نے تے فقہا بہت زیادہ نے تے خطبہ تھوڑے نے، دین والے بڑے نے تے لین والے تھوڑے نے۔ فرمایا ان حالات دے اندر جڑا عمل علم دے نالو بہتر ہے، لیکن ایک وقت آئے گا کہ فقہا گھٹ جان گے، خطبہ ود جان گے۔ خطبہ زبان ہی زبان چلن رہی، کیونکہ خطابت دا تعلق زبان دی سپیکنگ نال، روانگی نال۔ نبی پاک علیہ السلام فرما دے نے ایک وقت آئے گا فقہا کٹ جان گے، خطبہ کثیر ہو جان گے۔ فرمایا دین والے تھوڑے ہون گے تے لین والے بہت ہون گے۔ میرے پیغمبر فرما دے نے اس وقت علم نالو عمل بہتر، عمل نالو علم بہتر ہوئے گا، عمل نالو علم۔ اے وہ دور آ گیا، فقہا کٹ گئے نے، خطبہ ود گئے نے۔ کئیاں خطیباں نو چھیڑ بو، خیر شاید ہو سکتا انہوں نے نماز دے بھی پورے مسائل نہ آن، اسٹیجاں دے بادشاہ نے، فقاہت کوئی نہیں، سمجھ نہیں دین دی خود، خطبہ بڑے۔ فرمایا اس دور اندر عمل نالو علم بہتر ہوئے گا۔ علم کیڑا؟ جڑا کتاب و سنت جو ہے، علوم اصلیہ، بناوٹی علم نہیں۔ اللہ اکبر۔ تو عرض کر حضرت لقمان نے اپنے بیٹے نو کیا سی، بیٹا علماء دیاں مجلساں دے اندر بیٹھے گا تے تیرا ایمان ودے گا، مسئلے سنے گا تیرا ایمان ودے گا، عالم درس دے گا سنے گا ایمان ودے گا۔ عالم ویسے بیٹھے تے بیٹھے انہوں سوال پہ کر دے ہو، ایک بندے نے آ کے سوال کیتا تے 10 بندیاں نو سن کے فائدہ ہویا، ایک بندے نے مسئلہ پوچھیا تے 20 نو سن کے فائدہ ہویا ہے۔ فرمایا علماء دی مجلس اندر بیٹھے گا تیرا ایمان ودے گا، سیانے دنا لوکاں دے اندر بیٹھے گا تے تیری عقل ودے گی، عقل تیری عقل ودے گی، عقل ودے گی، دنائی ودے گی، عقل ودے گی۔ حضرت لقمان علیہ السلام انہیں دنا ہوئے نے، ایڈیاں دنائی دیاں گلاں کیتیاں۔ اللہ پاک نو حضرت لقمان دی دنائی دیاں گلاں انیاں پیاریاں لگیاں، اللہ نے لقمان دیاں گلاں نو اپنا قرآن بنا کے نازل کر دیتا۔ ایسا دنا آدمی، بڑیاں دنائی دیاں گلاں۔ اس واسطے مجلس دا بڑا خیال رکھو، سوسائٹی دا خیال رکھو، سوسائٹی دا خیال رکھنا تے مجلس دا خیال رکھنا۔ اگر اپنے آپ نو ایسیاں لوکاں میں شامل کرو گے کہ جنہاں دے تسی احال نہیں، پھر حال کی ہوئے گا۔ بادشاہ دا باز انہیں رکھیا سی، شکار کریا کردا، اڑیا باز، اڑدا ایک بوڑھی اماں دی مکان دی چھت تے آ کے بہ گیا۔
अम्मा बेचारी ने पहली मरतबा देखिया सी, उन्हें समझा मोटी जी चिड़ी है, उन्हें फड़ लई कर लैन दी। वे मिठू, हाँ दादी अम्मा की गल है? वे पुत्र छुरी लिया या कैंची लिया, आ चिड़ी वावा मोटी जही आ, लेकिन वेख बेचारी दी चुंझ डिंगी। हाँ हाय बेचारी खांदी किवें होएगी? लिया दी मदरा चुंझ सीधी करा, बेचारी दाने दूने ते चाबल है। दादी अम्मा ने कैंची मंगवाई, ओदी टिंगी डिंगी चुंझ कट दी थी। वे मिठू एक बार फिर ले आई कैंची, मैं ते पहुंचे वाल ध्यान नहीं किया, ते पंजे भी बड़े टेढ़े नहीं, लिया जरा मैं भी पधरे करा। अम्मा ने भी डिंगे डिंगे कट दिते। ले हुण खा पी लेगी, टुरते लेंगी। जदों तुसी ऐसिया लोकां विच बहोगे जिन्हां नूं तुहाडी पहचान नहीं कि तुसी की बनन डए हो, फिर तुहाडा आ ही हाल होना है। तुहाडे हाथ पैर ते चुंझां उन्हां कट देणियां ने खलाकी तौर ते। उधर बादशाह ने ऐलान कर दिता, जेड़ा मेरे बाज दी खबर ले आए इना इनाम दिता जाएगा। खैर तलाश करने वाले दौड़े, एक इधर आ गया, उन्हें क्या ओ माई ने फड़िया आई। आ माई दा दरवाजा खड़काया, अम्मा तू सुनिया बादशाह दा बाज फड़िया? उस दुआई खुदा दी एवं तुहानू किसी नकम्या ने किया? मैं ते पुत्र एक मोटी जी चिड़ी फड़ी, लिया चिड़ी। अम्मा ने चिड़ी लिया, उन्हें कहा यही बात है। अच्छा पुत्र मैनू नहीं सी पता, ते आ की कीता ही? पुत्र मैं को बुरा तो नहीं कीता, मैं दा भला ही कीता। डिंगे डिंगे पंजे कट दिते ने, डिंगी डिंगी चुंझ कट दी है। आ कटी क्यों हुई? इस वास्ते टुर फिर लवे ते दाने शाने खा ले। अच्छा बादशाह को पहुंच गए, सारी गल सुना दी थी। बादशाह ने ऐलान किया, हजरात कल बोले दी झुग्गी मैं खिताब करांगा, सारे लोग उथे इकट्ठे हो जाओ। लोग इकट्ठे हो गए। बादशाह चढ़िया स्टेज ते बुलंद, अपने बाग नू पकड़िया ते कौम नू दिखा रहा है। अब मेरे बाग वाल देखो, ये पंजियां वाल देखो, ये चुंझ वाल देखो। लोग क्या देख ले? बादशाह कहना की चाहना है? मैं कहना चाहना, जेड़ा बंदा ऐसिया लोगों की सोसाइटी इख्तियार करे जिन्होंने इंसानियत की कदर नहीं, इंसान कादे वास्ते बनया, उन्हें की करना है, ओदा हाल एहो ही होना है जो मेरे शाहीन बाजदा होया। उन्हें क्या गल दी समझ नहीं आई? बादशाह ने सारी गल सुनाई। मेरा बासी मैं बात दी कदर नो जान ना सके, बात दी चुंझ डिंगी होना बात दी जरूरत है, एदे पंजे टेढ़े होना एदी खास जरूरत है। मैनू ते पता सी एदियां जरूरतां ने, मैं इनू मक्खन खिलांदा, बादाम खिलांदा, इनू मैं अपने हत्थां ते बैठा के गोश्त खिलांदा, एदियां मैं खिदमतां करदा। लेकिन जदों मैनू कदरदान नो जिनू बाज दी पहचान सी, जदों मैनू छोड़ के बेकदरी अम्मा को गया, जिन्हों बाज दी कदर ही नहीं सी, बाज है की। अम्मा ने अपने दिलों ते एदा कीता है भला, अपने वल्लों ते दी कीती है खैर खाई, लेकिन हो गई है एदे ना दुश्मनी। अम्मा ने एदी डिंगी चुनू कटिया बतौरे खैर खाई, अम्मा ने एदे टेढ़े पंजियां नू कटिया है बतौरे हमदर्दी। एदे ना दुश्मनी हो गई है, जिंदगी अपनी बर्बाद कर बैठा है। हजरात जरा बात ते तवज्जो कर दे डाया जे मेरे बुजुर्गो, तुसी भी जवानों, तुसी भी ते बच्चियों, तुसी भी ऐसियां मदरसा दे अंदर कती तौर ते नहीं बैठ जड़ियां मदरसा दे अंदर बंदे नू गालियां दी आदत पवे, जड़ियां मदरसा दे अंदर बंदे नू बुरे अखलाक दियां आदतां पैण, जड़ियां मदरसा दे विचों बंदा वेखो वेखी बुरियां आदतां सिखदा है। बुरी मजलिस दा बड़ा बुरा असर पैंदा, बुरी मजलिस दा बहुत बड़ा बुरा असर पैंदा है। इस वास्ते अर्ज कर रहे हैं, अच्छियां सोसाइटियां, अच्छा माहौल अपनाओ।
اچھا ماحول اپناؤ، برے ماحول تو بچو تے اچھا ماحول اپناؤ. اچھے ماحول وچ آؤ گے تے اللہ پاک تہاڈا کردار اچھا بنا دے گا، تہاڈا کردار اچھا بنا دے گا. ہن ایتھے آ کے میں چند چیزاں تہاڈے سامنے پیش کرنا چاہنا. وقد نزل علیکم فی الکتاب ان اذا سمعتم آیات اللہ یکفر بہا، فرمایا یکفر بہا او یستہزأ بہا فلا تقعدوا معهم حتی یخوضوا فی حدیث غیر. رب العالمین فرماندے نے اللہ نے تواڈے تے قرآن میں حکم نازل فرمایا ہے جیڑی مجلس دے اندر اللہ دے حکم دا انکار کیتا جائے یا اللہ دے حکم دا مذاق اڑایا جائے تسی انہاں مجلساں دے اندر بیٹھنا نہیں. لیکن ساڈا مزاج کی بن گیا، اسی تے خواہش کر کے جانے ہی ہوتے ہیں جتھے کوئی نہ کوئی مذاق دا رنگ ہوئے. چلو چل جا کے تفریحی طور تے چلیے، ذرا ذہن نو تھوڑی سیٹ صفائی کر آئیے. کوئی ڈرامات ویکھن جا رہے ہیں جی، اسٹیج ڈرامہ لگنا ہے، بڑا ہسان دے نے، بڑا کھڑان دے نے، فلاں کم کر دے نے، فلاں کر دے نے. چلو فلانے میلے اندر چلیے، اتھے تھیٹر لگ گیا. کوئی کہندا فلاں جگہ چلیے. سنیے بھائی، اللہ پاک دے قرآن نے کہہ دیتا فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. رب العالمین فرماندے نے نیکی تے تقوی دے کماں اندر ایک دوجے دا تعاون کرو، لیکن گناہ تے زیادتی دے کماں دے اندر ایک دوجے دا تعاون نہ کرو. جویں ویکھیا فلاں جگہ تے میلہ لگیا جی، اسی اوتھے میلہ تے نہیں ویکھنا، لیکن اسی اوتھے کبڈی ہونی ہے، کبڈی دیکھن چلے ہاں. اوتھے کشتیاں ہونیاں نے، کشتیاں دیکھن چلے ہاں. حضرات قطعی طور تے اوتھے نہیں جانا، کیونکہ جدوں کسے میلے دی کبڈی تے او دی کشتی نو ویکھن جاؤ گے، ایدا مطلب ہے تساں اس میلے نہ تعاون کیتا، او دی رونق نو ودایا تاکہ آئندہ لوکی رونق ویکھ کے پھر آن. نہیں جانا اوتھے گیا جی، اوتھے مٹھائی دی دکان بڑی سستی ہے، اساں تے جی پیسے دے کے چیز لینی ہے، لے لئیے. نہیں لینی. کیوں؟ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اوتھے دکانہ والے کہندے نے فلانے بابے دے میلے تے آئے ہیں، بابے دی بڑی نظر سولی ہوئی ہے، انہیں پیسے کتے نہیں وٹے، جنہیں پیسے تھے وٹے نے او دا ذہن بن گیا مشرکانہ، او دا ذہن بن گیا گندا. او دا گندا ذہن بنان دے اندر تیرا پیسہ بھی بنیا معامن. تینوں مٹھائی اتھوں سستی لبھی ہے، کوئی 10 ود دے لے بازاروں لے، خریداری بھی نہیں کرنی. حضرات دے بات ہو گئی ہے، عرس تے میلے دی بات ہو گئی ہے، بالکل ایسیاں مدرسہ دے اندر نہیں جانا. اسی طرح ہن بات تے توجہ کر دے جایا جے بدتی پروگرام جڑے بدتی فنکشن، جویں پچھلے دن اندر عید غدیر گزری ہے. عید غدیر، عید غدیر پتہ دے کہ نہیں؟ عید غدیر دا عید غدیر، غدیر عربی زبان چ کہندے نے جڑے پیلیاں میں ٹوئے ہوندے نا، ٹوئے، انہاں ٹویاں میں پانی ہو جائے جمع، او دیاں سائڈاں تے کناریاں تے گھاہ وغیرہ اگ پوے، انہوں کہندے نے عربی میں غدیر. او ٹوئے نو پانی بارشی پڑے ہے وچ. نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تو مدینہ تشریف لے آ رہے نے. کسے بندے نے حضرت علی دی کو شکایت میرے پیغمبر نو کی تھی، سونے پیغمبر نے ٹالیا. پھر دوبارہ شکایت کی تھی، نبی پاک نے ٹالیا. پھر شکایت کر دیتے میرے پیغمبر حضرت علی دا بازو پکڑے آتے کھڑے ہو جاندے نے. میرے پیغمبر ارشاد فرماندے نے سنو، میں تواڈیاں جاناں تو زیادہ
زیادہ تہاڈا خیر خواہ دوست کہ نہیں؟ ہاں حضرت جی تسی ساڈیاں جاناں تو بھی زیادہ ساڈے خیر خواہ دوست ہو. النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. میرے پیغمبر مومناں دے انہاں دیاں جاناں تو بھی زیادہ خیر کا دوست نے. ہن میرے پیغمبر فرماندے نے سنو جدا میں خیر خواہ دوست ہاں اودا علی بھی دوست. من کنت مولا ہو فہذا مولا. جدا میں خیر خواہ دوست ہاں اودا علی بھی خیر خواہ دوست. اے اللہ جڑا حضرت علی دے نال دوستی رکھے اللہ تو او دے نال دوستی رکھ. جڑا دشمنی رکھے تو دشمنی رکھ. میرے پیغمبر نے لفظ مولا کیونکہ لفظ مولا دے بڑے معنی نے. جدوں ایدی نسبت اللہ ول ہوئے گی اودوں دا معنی ہوئے گا مددگار. مولا دا لفظ جو مخلوق ول آئے مولا دا معنی ہوندا آزاد کردہ غلام. جویں میرے پیغمبر نے حضرت زید نو کہا سی انت مولانا تو ساڈا آزاد کردہ غلام ہے. مولا سردار نو بھی کہندے نے مولا خیر خواہ دوست نو بھی کہندے نے. حضرات مولا دے کئی معنی نے لیکن میرے پیغمبر نے حضرت علی دے بارے لوکاں نو خبر دیتی ہے. جدا میں دوست ہاں جدا میں مولا اودا علی بھی مولا ہے. جدا میں دوست ہاں اودا علی بھی دوست ہے. ہن میرے پیغمبر نے ایک کتھے کہا سی او غدیر او جڑا پانی دا ٹویا سی وڈا. نبی علیہ السلام نے ایک خم جگہ دا نام ہے خم آبادی سی قریب اسے واسطے نو غدیر خم کہندے نے. غدیر خم غدیر خم خم دے علاقے میں جڑی غدیر ہے پانی بڑا بھریا سی نا. آپ نے فرمایا تھے پڑاؤ ڈال لو پڑاؤ تاکہ سواریاں پانی پین اسی بھی پانی استعمال کریے. اس جگہ تے نبی پاک علیہ السلام نے جناب علی رضی اللہ دے بارے الفاظ بولے. ہوں ذرا بات توجہ کرے آجے بات آ گئی ہے سمجھن والی. اسے دنوں لوگ کی کہندے نے عید غدیر. عید غدیر لوکاں نے او دنوں بنا لیا جی. اس دن نبی پاک نے حضرت علی نو مولا کہا. میرے دوستاں تے ویراں میں ونڈ کنڈی ہے. نبی پاک نے مولا لفظ مولا بطور ہمدرد دوست دے کیا ہے. جدا میں دوستاں دا علی بھی دوست ہے. لیکن لوکاں نے کہہ دیتا نہیں نہیں نبی پاک نے مولا کیا لہذا حضرت علی مولا مولا علی علی مولا مولا علی علی مولا. ہن لوکاں نے کنا مانیا چ لے لیا. لوکاں نے مانیا وے لے لیا کہ علی مولا علی مددگار علی مولا علی مشکل کشا. حضرات لوکاں نے لفظ مولا نو حضرت علی دے بارے مددگار دے مانیا وے مشہور کر دیتا. مشہور. اور جدوں کوئی لفظ کوئی غلط معنی میں مشہور ہو جاوے اوتے شریعت کی کہندی ہے. کیونکہ ساڈے بعض اہل حدیث اہل توحید بھی شوق آ رہا ہے کہ حضرت علی نو مولا علی مولا علی. پیارے ہو پڑھو خضرا قرآن کی کہندا قرآن. فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انصرنا. اللہ پاک ارشاد فرماندے نے ایمان والے تسی میرے پیغمبر نو راعنا نہیں کہنا. راعنا دا کی معنی ہوندا ہے عرب دے اندر عرب بولی دے اندر کسے نو اپنے وال مخاطب کرن دے واسطے جویں میں تانوں کہنا توجہ توجہ کرو توجہ. ہمیں کہہ رہے ہیں نا عربی دے اندر انہوں کہندے نے راعینا میری رعایت رکھو میرا لحاظ رکھو میرے ول دیکھو میری توجہ کرو. اے وے راعینا. صحابہ اکرام میرے پیغمبر نو کدی مخاطب کرنا ہوندا تے اس طرح کر دے غیر صحابہ بھی اس طرح کر لیندے. لیکن اللہ پاک نے ویکھیا کہ کئی ایسے منافق لوکی نے جڑے گھٹ کے لفظ بول دے نے راعینا. او ساڈے آ چرواہیا راعینا راعینا ساڈے آ چرواہیا
رب العالمین نے ویکھیا کہ کئی منافق لوگ یہ لفظ نو جناب غلط معنی وچ استعمال کر رہے ہیں. اللہ پاک نے قرآن نازل فرما دیتا، فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا. ایمان والے لوگو تسی میرے پیغمبر نو مخاطب کرن دے واسطے اج تو بعد رائنا نہیں کہنا، کیونکہ اے لفظ نو کئی منافق غلط معنی استعمال کر دینے. تساں کہنا تے انظرنا کہنا ہے. میرے دوستاں تے ویرا مولا لفظ جڑا حضرت علی دے بارے وے لوکاں نے اے دے معنی دا غلط استعمال کر لیا. مولا علی، علی مددگار، علی مولا، علی مشکل کشا. اگر تو اہل توحید ہو کے بھی اپنی قوم نو آن والی اپنی نوی نسل نو کہے گا مولا علی، علی مولا، وہ بھی کہندے نے مولا علی، علی مددگار. تم بھی کہے گا مولا علی، تیری نوی نسل کہے گی ساڈا تے انہاں دا فرق ہی کوئی نہیں. وہ بھی کہندے نے مولا علی مددگار، کیونکہ ہر تقریر اندر، ہر جملے اندر ہر کوئی بندہ ترجمہ تو نہیں نہ کردا. وہ بھی کہ لفظ مولا غلط نہیں، لیکن وہ دا استعمال غلط کیتا جا رہا ہے. استعمال وہ دا غلط عقیدہ تباہ کر رہے ہیں. تے تم بھی اسے لفظ دا پرچار کریں جدا وہ پرچار کرن. میں پوچھنا ذرا محبت نہ، تحمل نہ، میں ایک طالب علم ہاں، اگر میں غلطی تو ہویا کوئی عالم میری اصلاح کرے میں کرنے واسطے تیار، لیکن اللہ واسطے ذہن چ رکھے آجے میں مسلک اہل حدیث دا محافظ ہاں. میں اس مسلک نو پرکھیا ہے. اسی کو خاندانی طور تے اہل حدیث نہیں، میرے تے وڈیاں دا فیملی پیر سی. اسی بھی دوجی شہر تو، میں بھی دوجی شہر تو آیا. تے جے اوہو کو جے اتھے وے تے فرق کی رہا پیا. ایدی تحقیق کیتی اینو پرکھ کے اپنایا ہے. سنیے بھائی میرے دوستاں تے ویراں، اگر کوئی میرا بھائی دلیل نہ سمجھائے تے سمجھن دے واسطے تیار ہاں، لیکن میں عرض کراں گا انہاں لوکاں نے. ہاں میں سوال کرن لگا سا، نبی پاک نے غدیر خم تے ایکو دفعہ خبر دیتی لوگاں نو. خبر اے نہیں کیا کہ آج تو بعد علی دا نام مولا ہے یا نہ دا لقب مولا ہے تے حضرت علی مولا نہ پکارنا، یہ تو نہیں کیا. میرے پیغمبر نے اس دن تو بعد پوری زندگی حضرت علی نو کیا ہوئے مولا علی، یا کسی نے کیا کہ کتھے گئے نے مولا علی، بلاؤ مولا علی. سارے صحابہ جو کسی نے اس طرح پکارے ہوئے مولا علی. نبی حضرت علی دی اولاد جو کسی نے کیا ہوئے مولا علی. جس معنی آج استعمال کے عام طور پہ کیا ہوئے نہیں کیا. کیا انہاں تک حدیث نہیں سی پہنچی؟ صحابہ نہیں سی پتا بھی نبی پاک نے گل کہی ہے. صحابہ اکرام دے وچوں، تابعین دے وچوں، تبع تابعین دے وچوں، آل بیت دے وچوں کسے نے دسو کیا ہوئے مولا علی. علی مولا، مولا علی دیا گل ہے. مولا علی کہندے نے، مولا علی فرماندے نے حضرات اڑکا لوکاں نو ویکھو ویکھی پے گیا اثر کہ میں مولا علی بار بار کہاں گا، مینوں سنن والے ادھروں بھی آ جان گے، ادھروں بھی آ جان گے، وہ بھی کہن گے ساڈا ہے، وہ بھی کہن گے ساڈا ہے. تباہی مچاتی مسلک اہل حدیث دی، منہج اہل حدیث دی. پیارے ہو ذرا سوچو، اتھوں تک کہنے دی سانو کئیاں نو مار وگدی جا رہی ہے. کل دا فیس بک تے دیکھن ڈے ہو نا، اہل حدیثاں دا بڑا علامہ کہلان والا عید غدیر خم تے جا کے امام بارگاہ وچ خطاب کرن ڈے ہے. بدعتی فنکشناں دے اندر شامل ہونا. اور میں نے دسو جدو ساڈا ہی حال ہو گیا، اس وقت ایک کوئی جماعت حق تے چلن آ رہی، انہاں دا یہ حال ہو گیا تے حق دسے گا کیڑا تے لے گا کیڑا. مینوں معلوم ہے، مینوں انہاں گلاں تو لوگ بڑے کہندے نے بڑا سخت ہے، بڑا سخت ہے. اللہ دی قسم ہے سختی نہیں، اے
منج ہے. جے یہ سختی ہے تو صحابہ تے میں کی ہاں، میں تے عشر شیر بھی نہیں. صحابہ تے پھر میرے نالوں کروڑوں درجے سخت سن، تابعین سخت، محدثین سخت. اور میں منج دی گل کراں تے مینوں بدنام کئی لوگ کی کردے نے، سخت بڑا ہے، اے سختی ہے. میرے پیاریو ذرا سمجھو، وَلَا تَعْوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اللہ پاک ارشاد فرماندے نے گناہ تے زیادتی دے کماں دے اندر ایک دوجے دا تعاون نہ کرو. ہن جیڑی نویں عید بنائی جائے، نویں عید بنائی جائے عید غدیر، اوتھے جا کے والے تو ہی جا کے انہاں دی حوصلہ افزائیاں کرے. اسی طرح کل 40 میں نے مولوی صاحب مجبوری ہے نا، ہن رشتہ داریاں ہو گئیاں، جانا پیندا ہے. میں اتنے چاول چوول تے کوئی نہیں کھادے، میں وچ شریک ضرور ہویا، گٹکاں گنن ڈے ہاں تے میں بھی اتنے ہی بیٹھا سا. کہدا تو اہل حدیث ہے، تو ہمت ہی نہیں کر سکیا. صحابہ دیاں رشتہ داریاں نہیں سن، تابعین دیاں رشتہ داریاں نہیں سن. کیا انہاں رشتہ داریاں پیچھے اپنا ایمان داتے لاتا سی؟ قائم ہو، پکا ہو. جے تو مسلک اہل حدیث نو حق سمجھیا انہوں حق اتے ڈٹ. ایک ہی ہویا، ذرا کو ہوا دا چونکا آیا تو ادھر ڈول گیا، تو ادھر ڈول گیا. یہ ہوئی تے ہمیشہ نے. اللہ زماندہ بندیاں نو کچے ہیں کہ پکے ہیں، تے کچیاں دا مل کتے نہیں جے پیندا، مل پکیاں دا پیندا. کل 40 ماں گیا جی، میں آپ تے کھادے نہیں، لیکن میں چلا گیا ونس ونیاں پھر گلاں کرنگے طویلاں. میں تے انہوں نے آکھیا سی دیگاں پکیاں نا، پہلو مینوں پلیٹ کڈ کے دے دیو مولوی جی، مینوں بھوک بڑی لگی سی، میں تے پہلاں کھا لیا، پھر ختم ہونا باہر دیتا ہے. وہ پاویں باہر دین پاویں پہلاں دین، کھانا تے بدتی ہے نا، فنکشن تے بدت ہے نا، بدت واسطے پکیا. اللہ اکبر. بات کر رہے ہیں، اللہ پاک فرما دے نے ایسیاں مجلساں دے اندر جاؤ گے، انکم اذم مثلہم، تسی بھی انہی جیسے ہو. ان المنافقین والکافرین فی جہنم جمیعا. اللہ قیامت نو جہنم دے اندر کافرانو بھی اوتھے ہی تے منافقانو اوتھے کٹھیاں کرے گا. دیکھنا، نہ کفر کرنا نہ منافقت کرنا. کھل کے اسلام یہ قبول کیتا ہے، کھل کے اسلام دا اظہار کرو. چھوٹیاں بڑیاں بدعات دیاں مجلساں خرافات تو بچو، خالص منہج سلف تے چلو. یہ نام اہل حدیث ہے. سارا کوئی کھا کھو کے منہ چاڑ چڑ کے صاف کر لینا یہ مسلک اہل حدیث نہیں، بلکہ مسلک اہل حدیث نالے مزاح کے سچ کھرا. اس واسطے بھائیو اللہ دی بارگاہ میں دعا ہے، رب العالمین میرے بھائی میاں توصیف الرحمان صاحب، میاں توصیف صاحب، اللہ انہاں دیاں محنتاں کافشاں قبول کرے. میں جمعہ سی مسجد عائشہ دے اندر بھائی طارق ریحان صاحب، میاں توصیف صاحب، انہوں نے مشاورت دینا درس رکھ لیا. میں کہا ٹھیک ہے انشاءاللہ میں حاضر ہو جاؤں گا. تھوڑیاں جڑیاں گزارشات کیتیاں نے، اللہ دی بارگاہ دعا کرنا اللہ ساڈی اصلاح دا ذریعہ بنائے. اگر کوئی کمزوری ہے میری طرفوں ہے اللہ معاف کرے، اگر کوئی خوبی ہے رب دی طرفوں ہے اللہ قبول فرمائے. میاں توصیف صاحب دے والد گرامی جو اللہ نو پیارے ہو گئے نا واسطے دعا کرنا. اور میرے مخلص ترین بھائی محمد اسحاق ریحان صاحب، تھوڑے جو اکثر دوستاں نو معلوم ہے جنہ میرا انہاں دا تعلق رہا ہے، بڑا ہی پیار، بڑا ہی اچھا واسطہ. اللہ میرے بھائی دے درجات بلند فرمائے. چونکہ بھائی توصیف صاحب بھائی اسحاق صاحب دے بڑے درینہ دوست، اور مینوں خوشی بھی ہوندی ہے بھائی اسحاق صاحب دے چھوٹے بھائی طارق ریحان صاحب ماشاءاللہ اسی طرح ہی کمی نہیں آن دیتی جس طرح. بلکہ میں جدوں آیا نا کہنے لگے کوئی نہیں میرے بھائی دنیا چلے گی اللہ بخشش فرمائے، لیکن انشاءاللہ میں اپنے بھائی دی اس یاد نو زندہ رکھاں گا. وہی انشاءاللہ تعلق میرا علماء نہ رہے گا.
جس طرح بھائی صاحب دا سی کوئی شک نہیں اے ماشاءاللہ سگو قدم اگے جا رہے نے انہاں واسطے دعا کرنا اللہ سلامت رکھے بھائی ساق صاحب دی میاں توصیف صاحب دے والد دی اللہ بخشش فرمائے الحمدللہ رب العالمین ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی گلیاں چھڈ کے ٹر گئی میرے سر دی ٹھنڈی